بسم اللہ الرحمن الرحیم ان الذین یحبون ان تشیع الفاحشہ الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون إن الذين يحبون أن تشيع الفاحشة بے شک او لوگ جڑے برائی بے حیائی نو پھیلانا پسند کرتے ہیں فی الذین آمنوا ان لوگاں دے اندر جڑے ایمان والے نے لہم عذاب علیم فی الدنیا والآخرہ انہاں دے واسطے دردناک عذاب دنیا اور آخرت کے اندر واللہ یعلم وانتم لا تعلمون اور اللہ تعالی جانتے نے جو تسی نہیں جانتے سامعین محترم اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے گوش گزار کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک الالام ذوال جلال والاکرام دی مقدس کتاب دا 18واں پارا پارے دا رکوع 8واں سورت کا نام سورہ النور سورت کا رکوع دوسرا اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے
اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. صاحبو بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس دنیا دے اندر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے بہت زیادہ مذاہب اور ادیان اس دنیا دے اندر مار سے وجود دے اندر آئے، اور سوائے دین اسلام دے مذہب اسلام دے علاوہ دنیا دے اندر جننے بھی دین نے، جننے مذاہب نے، کوئی ایسا مذہب اور دین نظر نہیں آئے گا کہ جیڑے مذہب دے اندر، جیڑے دین دے اندر عورت نو حقوق ملے ہون، عورت اپنے حقوق آسانی نہ لے سکے، عورت اج اپنے حقوق کی بات کرتی ہے. مینو اسلام حقوق نہیں دینا، اسلام میرے حق مینو نہیں دینا، میرے نال بے انصافی کرتا ہے. اور ملک پاکستان دے اندر 8 مارچ نو جلوس کڈے گئے، اور اس نام نہاد ریاست مدینہ دے اندر انہاں حکمرانوں کی موجودگی دے اندر حیا باختہ عورتوں نے جلوس کٹے، اور انہوں نے جلوس کٹے جنہاں دے باپ دا پتہ کوئی نہیں، اور نکلیاں میدان دے اندر. مسلمانوں، کس وقت تہاڈی غیرت جاگے گی؟ لاہور دے اندر جلوس کٹے گئے اور پلے کارڈ اٹھائے نے، کتبے چکے نے، انہاں دے اوتے نعرے لکھے نے. اور مسلمانوں ذرا غور کرے آجے، اسلام ساڈے حق نہیں دیندا، سانو طلاق دا حق دیتا جائے، سانو
عورت نال شادی دا حق دتا جائے، مرد نال شادی دا حق دتا جائے، اور یہ نعرے لگائے گئے ساڈا جسم ساڈی مرضی، جسم ساڈا اسی یہ جویں مرضی استعمال کریے، جتھے مرضی استعمال کریے۔ باپ کی جرت کی ہے باپ سانو روک سکے، برا کی جرت کی ہے برا سانو روکے، بیٹے دے اندر جرت کیوں پیدا ہوئے بیٹا روکے، خامد دے اندر جرت کیوں پیدا ہوئے خامد روکے۔ ساڈا جسم ہے اسی اینو لپیٹیے، اینو برہ نہ رکھیے، جویں ساڈا دل کرے، جتھے دل کرے، جویں دل کرے، جو دل کرے اسی کریے۔ اسی اے حق اسلام کو لینا چاہنی ہاں۔ میرے بھائیوں، میرے برادر، یہ حق دی گل کر رہی ہیں۔ اسلام ایک ایسا مذہب ہے جڑا عورت نو دا حق دیندا ہے۔ اسلام دے علاوہ کوئی مذہب عورت نو حق نہیں دیندا۔ نہیں سمجھ آندی؟ ہمسایا ملک ہے انڈیا، ہندوؤں دے ہندو مذہب دے اندر یہ پابندی جیڑی عورت دا خامد مر جائے بندے نو اگ دے اندر ساڑیا جاندا ہے، اور ہندو مذہب دے اندر یہ رسم ستی موجود ہے، بندے نو ساڑیا جاندا ہے، نال دی زندہ عورت نو جلا دیتا جاندا ہے۔ اج ہندوؤں دے اندر رسم موجود، اور جاپان کے کچھ علاقوں دے اندر یہی رسم موجود ہے، بندے دے نال زندہ عورت نو جلا دیتا جاندا ہے، اور بے حیا عورتاں اسلام دا نام لے کے مزاق اڈاندیاں نے۔ حق تے یہ بنتا ہے انہاں نو ہندوؤں دے کول بھیج دیتا جائے۔ یہ جہاں لاہور دے اندر، اسلام آباد دے اندر اسلام دی تصحیح کردیاں نے، انہاں نو سٹیا جائے انڈیا دے اندر، انہاں دے بندے مرن، انہاں نو اگ دے اندر ساڑیا جائے، نال انہاں نو ساڑ دیتا جائے۔ اور دیگر مذاہب دے اندر کسی مذہب دے اندر عورت دا مقام ایک جتی دے برابر، کسی مذہب دے اندر عورت دا مقام عورت نو سپ آکھیا جاندا ہے کہ عورت سپ دی طرح جتھے نظر آئے یہ گردن مسل دیتی جائے، اینو ختم کر دیتا جائے۔ اور کسی مذہب کے اندر مرد دی دشمن قرار دیتا گیا، کسی مذہب کے اندر عورت نو کچھ آکھیا گیا، عورت نو کچھ آکھیا گیا۔ اور اسلام ایک ایسا مذہب ہے جس اسلام نے عورت نو دے حقوق دیتے، اور اسلام عورت انسان ہے نا، اور لوگوں میں تے کہا کرنا، اور دنیا دے اندر اسلام ہی ایسا مذہب ہے جیڑا جانوراں دے حق دیندا ہے۔ اسلام ایسا مذہب ہے جیڑا چیونٹیاں دے حق دیندا ہے۔ اسلام ایک ایسا مذہب ہے جیڑا پرندیاں دے حق دیندا ہے۔ اسلام ایسا مذہب ہے جیڑا کافراں دے حق دیندا ہے۔ اسلام ایک ایسا مذہب ہے جیڑا ہمسایاں دے حق دیندا ہے۔ اسلام ایسا مذہب ہے جیڑا اولاد دے حق دیندا ہے۔ اسلام ایک ایسا مذہب ہے جیڑا باپ دے حق دیندا ہے۔ اسلام ایسا مذہب ہے جیڑا بیٹیاں دے حق دیندا ہے۔ اسلام ایسا مذہب ہے
جیڑا بیوی دے حقوق دیندا ہے. اسلام ایک ایسا مذہب ہے بیٹیاں دے حقوق دیندا ہے. اسلام ایک ایسا مذہب ہے جیڑا ساریاں دے حق سب نو دیندا ہے. لیکن جیڑے اسلام دشمن عناصر نے اسلام نو بدنام کرنے واسطے روڈ تے نکلتے نے، رب ذوالجلال نے انہاں لوکاں دے بارے اعلان فرما دیتا ہے. آؤ ذرا قرآن سن لو اور کسے نتیجے تے پہنچ کے جایا جے. آواز آندی ہے اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون. ترجمہ نوٹ کر لے. اللہ ذوالجلال نے اعلان فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشہ، او لوگ، او بندے، او عورتاں جڑے اس گل نو پسند کرتے نے کہ لوگاں دے اندر برائی نو پھیلایا جائے، بے حیائی نو پھیلایا جائے. اللہ ذوالجلال فرماتے نے لہم عذاب علیم، میں رب نے انہاں دے واسطے بڑے دردناک عذاب تیار کر دیتے نے فی دنیا والآخرہ، اس دنیا دے اندر میں رب انہاں نو دردناک عذاب دے نال دوچار کر دیواں گا. والآخرہ، آخرت دے اندر قیامت دے دن بھی میں انہاں نو دردناک عذاب دیاں گا. واللہ یعلم، اللہ بہتر جاندا جے، وانتم لا تعلمون. اور انسان نو پتہ ہی کوئی نہیں، رب بہتر جاندا ہے. اس واسطے میرے بھائی، میرے برادر، آنا میں تینوں، اے تے قرآن ہے نا، میں تینوں آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لے. ابو داؤد دی روایتی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے آقا علیہ السلام دا پروان حضرت ابراہیم بن میسرہ آندے نے کہ میری خالہ زمانہ جاہلیت دے اندر میری خالہ نے او دا نام مصدقہ ہے. آندے نے میری خالہ نے مینوں دسیا کہ دور جاہلیت دے اندر، جاہلیت دے زمانے دے اندر میرے آقا دی آمد تو پہلے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی اس دنیا دے اندر بے ست تو پہلے حال کیے، عورت دے نال کی سلوک کیتا جاندا ہے، عورت دے نال کیڑا حشر کیتا جاندا ہے. فرماندے نے کہ زمانہ جاہلیت دے اندر حضرت مصدقہ دیاں نے کہ میرا باپ جیڑا ہے ایک میدان جنگ دے اندر چلا جاندا ہے، لڑائی دے اندر چلا جاندا ہے تے گرمی دی شدت ہے. اور سادو کی والے ہو، اندا گرد آن والے ہو، قرآن دے پروانے ہو، عرب دی گرمی بڑی مشہور ہے. عرب دی گرمی دے اندر اے بندہ میدان جنگ دے اندر لڑائی دے اندر شریک ہو جاندا ہے تے لڑدے لڑدے اے دے پیر دی جُتی بھی ٹوٹ جاندی ہے، او دا پتہ ہی نہیں لگدا کتھے ڈگ پئی ہے تے اے بندہ اے دے پیر سڑدے نے، میں شدت گرمی دی اے پیر سڑدے نے تے اے بندہ اعلان کر دیندا ہے، آندا اے لوکو جیڑا بندہ مینوں پیراں دے وچ پاؤن واسطے جُتی دے دے گا میں اس بندے نو اپنی بیٹی دے دیواں گا. عورت دی قیمت کی لگی؟ ایک جُتی. کی حق ملیا؟ جُتی دیو تے بیٹی لے جاؤ. ایک ایک جُتی دے بدلے لوگ اپنی بیٹیاں دے رہے ہیں.
اور یہ عورت آج آکھے اسلام مینوں حق نہیں دیندا، تیرا واقعی حال ہونا چاہیے سی کہ تیرا باپ جتھے دل کرے اب تینوں اپنی جتی دے بدلے دے اندر کسے دے نال ٹور دے دے، جتھے دل کرے ایک شراب دی بوتل دے بدلے تینوں وہ دے نال ٹور دے دے، جتھے دل کرے تینوں جوے دے اندر جوار کے تینوں ٹور دے دے، پھر تینوں حق بڑا ملنا سی۔ اور یہ حال ہے نا، آؤ اگلی بار یہ جڑیاں عورتیں جلوس کردیاں نے اسلام حق نہیں دیندا، تہاڈا واقعی حال ہونا چاہیے سی۔ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، نہیں سمجھے آ میں تینوں سمجھاواں، اے روایت بھی ابو داؤد دی کتاب الطلاق کے اندر حدیث نمبر 314 نوٹ کر، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرماتے نے، میری آمد تو پہلے عورت دے نال کی سلوک کیتا جاندا ہے؟ جیڑی عورت دا خامد مر گیا ہے، او دا سرتاج مر گیا ہے، او دا سہاگ لٹیا گیا ہے، جیڑی عورت بیوہ ہو جاندی آقا فرماندے نے اس عورت نو ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا، کھانا پینا مرضی دا بند ہے، کپڑے بدلنے بند نے، غسل کرنا بند ہے، تے ہوندا کی ہے ایک ہی سوٹ دے گل دے اندر پہنایا ہے، تے کھانا دتا جاندا ہے نمک دے بغیر دتا جاندا ہے، سارا سال گزر جاندا ہے، سمیت حکیم جانتے نے، ڈاکٹر جانتے نے، جڑا بندہ نمک نہیں کھاندا، نمک دے بغیر کھانا دتا جاندا ہے، او دے جسم دے اندر زہر پھیل جاندا ہے، تے میرے آقا فرماندے نے اس عورت دے جسم دے اندر زہر پھیل گیا، 1 سال تک بغیر نمک دے کھانا دتا جاندا ہے، غسل نہیں کیتا جاندا، پانی نہیں دتا جاندا، کپڑے نہیں تبدیل کرائے جاندے، 1 سال کمرے دے اندر بند کر دیتا جاندا ہے، سال گزردا اینو باہر کڈیا جاندا تے ایک جانور پرندہ کبوتر کاں چڑی کوئی بھی پرندہ لیا جاندا، لے کے اے جسم دے نال مس کر دیتا جاندا، جسم نال ٹچ کر دیتا جاندا، جسم دے نال لگا دیتا جاندا، پروانےوں قرآن دیو سال دے اندر اینا زہر جسم دے اندر پھیل گیا ہے کہ او جانور نال لگدا ہے تے مر جاندا ہے، اینا زہر پھیل جاندا ہے، زہر پھیل گیا تے دسو دا حال کی ہوئے گا؟ جیڑی عورت دے جسم دے اندر زہر اینا پھیلے ہے تے او دا حال، تے اس دے بعد اگے کی جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایتھے ہی بس نہیں، ہن جیڑی عورت بیوہ ہے اینو ایک گدے تے بٹھایا جاندا، کھوٹے تے بٹھا کے ایدی جھولی دے وچ اونٹاں دیاں مینگنا پا دتیاں جاندیاں، تے اس عورت نو سارے شہر دا چکر لگوایا جاندا،
ہر گلی دا چکر، ہر چوک دے اندر، ہر چرستے دے اندر انہوں چکر لگوائے جاندے تے جتھے کوئی بندے نظر آندے اے عورت اپنی جھولی دے وچوں مینگنا کڈ دی تے انہاں بندیاں دے اوتے سٹ دیندی، اور بندیاں نوں پتہ لگ جاندا کہ اس عورت کی عزت پوری ہو گئی ہے۔ پر میں صدقے جاواں، اور پھر اسلام کی آمد تو پہلے عزت پوری ہوئی تے ہن اس عورت دے نال کوئی بندہ شادی نہیں کرتا، اس بیوہ نال کوئی شادی کرنے واسطے تیار نہیں۔ یہ اجے عورت حق منگتی ہے۔ اسلام آیا تو اسلام نے حق کی دیتا ہے۔ اللہ ذوالجلال نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل فرما دیتا ہے۔ اسلام آیا اور جے اسلام دے واسطے اسلام دے تصحیح کی جاتی ہے، اور جہے اسلام دے خلاف حیا باختہ عورتاں نکلدیاں نے، اور اسلام آیا ہے تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماندے نے والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا فاذا بلغن اجلہن فلا جناح علیکم فیما فعلن فی انفسہن بالمعروف واللہ بما تعملون خبیر۔ اسلام آیا ہے، اللہ ذوالجلال نے قانون بنا دیتا ہے، ضابطے بنا دیتے ہیں، اور جیڑی عورت نو بیوہ ہون دے بعد سال پورا بند کیتا جاندا تے غسل واسطے پانی نہیں دتا جاندا، کپڑے تبدیل نہیں کرائے جاندے، کھانے تے پابندیاں نے۔ اللہ ذوالجلال فرماتے نے والذین یتوفون منکم ویذرون ازواجا، اور جیڑا کوئی مرد تہاڈے وچوں فوت ہو جائے تے اور پیچھے بیوی چھڑ جائے، بیوہ ہو گئی ہے، اللہ ذوالجلال فرماندے نے کی کرنا ہے؟ انہوں کمرے وچ بند کرنا۔ اج بھی ہو رہا ہے، اج بھی کیتا جاندا ہے، اور جاہل لوگ کرتے ہیں اے جی ہن عزت بہ گئی، ہن کمرے چ بند، کمرے چ بند، اج بھی کیتا جاندا ہے۔ نا نا نا، یہ اسلام والی زندگی نہیں۔ اللہ فرماتے ہیں یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا، کمرے چ بند نہیں کرنا۔ ہاں وہ بیوہ میک اپ نہیں کر سکتی، بناؤ سنگار نہیں کر سکتی، خوشبو نہیں لا سکتی، اور 4 مہینے 10 دن جڑی عدت رکھی ہے یہ بھی وجہ ہے تاکہ خامد فوت ہو گیا ہے، 4 مہینے 10 دنوں دے اندر یہ بھی پتا چل جائے کہ اگوں یہ ماں بنن والی بھی ہے کہ نہیں۔ اگر ماں بنن والی ہے پھر وہ عدت بچے دے پیدا ہون تک ہے، وہ بے شک خاوند فوت ہو گیا ہے، 10 دن بعد بچہ اللہ نے عطا کیتا ہے، وہ عدت ختم ہو گئی۔ اگر ماں بنن والی نہیں پھر 4 مہینے 10 دن عدت گزارے۔ عدت کا مطلب کی جنہ کو پہلے بھی پردہ ہے پھر بھی پردہ ہے، جڑے غیر محرم نے انہوں دے کولو پردہ ہے، غیر محرم نہ سرے عام نہیں مل سکتی۔ فرمایا پھر 4 مہینے 10 دن گزارن دے بعد اپنی اگے شادی کر سکتی۔
اور بیبیو تسی اسلام کو حق منگدیاں جے، اسلام دی تصحیح کردیاں جے، اسلام دا مذاق اڑاندیاں جے روڑا تے نکل کے، تانوں تے پتہ ہی کوئی نہیں کہ اسلام تانوں حق کی دیندا ہے۔ تہاڈا پھر وہی حال ہونا چاہیے سی جویں عرب دے جاہل بیوہ ہو جائے تو پھر کوئی شادی کرنے واسطے تیار نہیں سی ہوندا، یا انڈیا دے اندر جویں ہندو ساڑ دیندا ہے تینوں بھی ساڑیا جاندا، تینوں تے سمجھ ہی نہ آئی، تو غیراں دے پیچھے لگ کے اغیار دے پیچھے لگ کے اسلام دا مذاق اڑایا ہے۔ آ میں تینوں دساں اسلام تینوں کی حق دیندا ہے، اسلام تینوں حقوق کی دیندا ہے، اور تو تے غیروں سے سنا تو نے، غیروں سے کہا تو نے، کچھ ہم سے سنا ہوتا، کچھ ہم سے کہا ہوتا، اور کتے اسلام دے قریب آندی، اسلام نو پڑھ دی، اسلام دا مطالعہ کر دی، تینوں پتہ لگدا اسلام مینوں حق کی دیندا ہے۔ آ میں تینوں دساں اسلام کی حق دے رہے ہے۔ اگر عورت جیڑی ہے چار شکلاں دے اندر مرد دے سامنے آندی ہے، بیٹی دی شکل دے اندر، بہن دی شکل دے اندر، بیوی دی شکل دے اندر، ماں دی شکل دے اندر، چار زاویاں دے اندر عورت سامنے آندی ہے، اسلام تینوں حق دے رہے ہے، تو بیٹی بن کے آئی تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے جڑے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی تے حال کیے اللہ ذوالجلال نے اپنا قرآن میرے مصطفیٰ تے نازل فرما دیتا ہے۔ اللہ فرماتے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے مصطفیٰ دی آمد تو پہلے عرب دے اندر حال کیے، اگر کسی نو پیغام ملتا ہے، اگر کسی نو اطلاع مل جاندی ہے کہ بیٹی پیدا ہوئی ہے تے اس بندے دا منہ کالا ہو جاندا ہے، ظل وجهه مسودا وهو كظيم۔ ادھروں سنیا مینو اللہ نے بیٹی عطا کی ہے، میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے، ادا منہ کالا ہو جاتا ہے، یتوارا من القوم ام یدسہ فی التراب۔ ادھر منہ بھی کالا ہے تے ادھر کی کردا ہے، اپنی بیٹی نو زندہ ہی دفن کر دیندا ہے۔ میرے بھائی میرے برادر نی میری اماں تے بہنوں، تسی اسلام دی تصحیح کر کے، اسلام دی تصحیح کر کے حقوق منگدیاں جے، تہاڈا تے حال ایسی جیڑی بھی بیٹی کسے دے گھر پیدا ہوندی باپ دا منہ کالا ہو جاندا ہے، اگر بچ گئی ہے تے یا نو ختم کر دیتا گیا ہے، یا اس بیٹی نو زندہ نو قبر کٹ کے دفن کر دیتا جاندا ہے۔ تے میرے آقا علیہ السلام آئے، اللہ ذوالجلال دی قسم ہے ادھر حال کیے تے میرے آقا آئے تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے من کانت لہو جاریتان، آقا فرماتے نے جڑے بندے نو اللہ دو بیٹیاں عطا کر دے وے، کنیاں او بولو کنیاں؟ ماں بہنوں بیٹیوں حق منگ دیا جے، اسلام دا مذاق اڑا دیا جے، سوچو صحیح تانوں اسلام حق کی دے رہے ہیں۔ آقا فرماتے نے اللہ جنوں دو بیٹیاں عطا کر دے وے، اور دوسری روایت اللہ جنوں تین بیٹیاں عطا کر دے وے، چوتھی روایت آقا فرماتے نے اللہ جنوں چار بیٹیاں عطا کر دے وے، اور ایک روایت دے الفاظ نے اللہ جنوں ایک بیٹی عطا کر دے، 1 2 3 4، اور اگلی روایت آقا فرماندے نے اللہ جنوں 4 بہناں عطا کر دے وے، 4 بہناں عطا کر دے وے، 3 بہناں عطا کر دے وے، 2 بہناں دے دے وے،
آقا ایک صحابی اٹھیا، آقا جدے کول دو بھیناں نہ ہون، آقا فرماندے نے اللہ جنوں ایک بہن عطا کر دے وے، تے آقا فرماندے نے اللہ نے 4 بیٹیاں 3 2 1 عطا کی تھی، تے آقا فرماندے نے او بندہ اپنی انہاں بیٹیاں دی پرورش کردا ہے، اسلام دے مطابق کردا ہے، تے او بیٹیاں دا بچپن گزر جاندا ہے، لڑکپن گزردا ہے، او بیٹیاں جوانی وچ قدم رکھدیاں نے۔ تے ساڈے وچ ایک اور بیماری، اجے بیٹی دی شادی نہیں کرنی، اجے نے پڑھنا ہے، پھر انہیں جاب کرنی، پھر میں شادی کرنی۔ تے میرے آقا فرماندے نے جدو بیٹا جوان ہو گیا، بالغ ہو گیا، بیٹی بالغ ہو گئی ہے، بالغ ہون دے بعد انہاں دی شادی کر دیو، بیٹے تے بیٹی دی شادی کر دیو۔ اور میرے آقا فرماندے نے بیٹی اور بیٹے دے بالغ ہون دے بعد جڑے ماں باپ اپنے بیٹی تے بیٹے دی شادی نہیں کرتے، وہ بالغ ہون دے بعد جڑا گناہ ہوندا ہے ماں باپ اس گناہ دے اندر برابر دے مجرم نے، برابر دے مجرم نے۔ تے آقا فرماندے نے او بندہ تربیت کردا ہے، اسلام دے مطابق کردا ہے، تے او بندہ تکلیفاں دے وچ گزردا ہے، او بندہ شادی کر دیندا اپنی بیٹیاں دی، تے آقا فرماندے نے انہاں بیٹیاں دی تربیت اسلام دے مطابق کر کے انہاں دی شادی کرن والا، بیٹیاں دی خاطر تکلیفاں اٹھان والا، میرے آقا فرماندے نے توجہ میرے ول کر لیا جے، آقا فرماندے نے او بندہ اس طرح جنت دے اندر میں محمد دے نال ہوئے گا جنہوں اللہ نے بیٹیاں عطا کیتیاں تے انہاں دی تربیت کردا ہے، اسلام دے مطابق کردا ہے، جوان ہو جاندیاں نے شادی کر دیندا ہے، بیٹیاں دی وجہ تو تکلیفاں آندیاں نے، دکھ آندے نے، آقا فرماندے نے او بندہ جنت دے اندر میں محمد دے نال اس طرح ہوئے گا، اے تے بیٹیاں نے۔ تے میرے آقا فرماندے نے جنوں اللہ 4 بہناں عطا کر دے وے، 3 عطا کر دے وے، 2 بہناں عطا کر دے وے، 1 بہن عطا کر دے وے، تے اپنی ماں جمی بہن دی تربیت کردا ہے، اسلام دے مطابق کردا ہے، بہن جوان ہو جاندی ہے، بالغ ہو جاندی ہے، تے او ماں جمیا ویر اپنی بہن دی شادی کر دیندا ہے، اسلام دی بنیاد تے کردا ہے، تے آقا فرماندے نے او ماں جمیا ویر بھی میرے نال جنت وچ اس طرح ہوئے گا۔ اور میں تے آج مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی انہاں دی کتاب اندر پڑھ رہا سا، ایک بندہ ہے انہوں اللہ نے 6 بیٹیاں عطا کیتیاں نے، تے سوچدا ہے پیا ہن بیٹا ہوئے گا، اے بندہ سوچدا ہے، رات پہ جاندی ہے، رات پہ جاندی ہے، اینوں نیند آ جاندی ہے، تے اے بندہ خواب دے اندر کی ویندا ہے پیا، ویندا کہ اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، اور میرے فرشتے ہو ایس میرے بندے نو پھڑ لو، اینو جہنم دے اندر سٹ دیو۔ فرشتے لے کے جاندے نے جہنم دے دروازے تے گئے، تے اوتھے سامنے میری ایک بیٹی کھڑی ہے، آندی عرشاں والے ربا میں اپنے باپ کو جہنم دے اندر نہیں جان دینا۔ فرشتے اس دروازے کو دوسرے تے لے کے جاندے نے، اوتھے بھی میری بیٹی کھڑی ہے، تیسرے تے لے کے جاندے نے، اوتھے بھی میری بیٹی کھڑی ہے، چوتھا پنجواں چھویں دروازے تے لے کے جاندے نے، اوتھے میری 6ویں بیٹی نظر آندی ہے، آندی ہے اللہ میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا۔ میرے باپ نے بڑیاں تکلیفاں اٹھائیاں، تے اللہ فرماتے نے انہوں اگلے دروازے تے لے جاؤ، اور جہنم دے 7ویں دروازے تے لے کے جایا جاندا ہے، اور
7واں دروازہ خالی، اوتھے دروازے تے کوئی بیٹی نظر نہیں آئی، اعلان ہوندا اس دروازے تو جہنم دے اندر سٹ دیو، تے مولانا فرماندے نے کہ اس بندے دی اکھ کھل جاندی ہے تے جلدی نال اٹھ کے دعا کردا ہے، عرشاں والے ربا ہن وی تو مینوں 7ویں بیٹی اپنی رحمت نال عطا کر دے، اللہ مینوں بیٹی عطا کر دے۔ اللہ نے پھر بیٹی عطا کر دیتی۔ اور ماپیو بیٹیاں دے نام سن کے سڑن والے ہو، تانوں بھی پتا کوئی نہیں، اسلام نے بیٹیاں دی عظمت کی رکھی ہے، عورت دا مقام کی رکھے ہے۔ اے بیٹی دی شکل دے اندر اللہ جنت دے رہے ہے، بہن دی شکل دے اندر رب جنت دے رہے ہے، تے آ بیوی دی شکل دے اندر میرے آقا فرماندے نے 2-4 منٹ دے اندر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ المرأۃ الصالحہ اذا صلت خمسها واحسنت فرجها واطاعت بالها وصامت شهرها فلتدخل من ای ابواب الجنت شاءت۔ آقا فرماندے نے جیڑی عورت جیڑی بیوی 4 کام کرتی ہوئے گی، اذا صلت خمسها 5 نمازاں پڑھتی ہوئے گی، وصامت شهرها رمضان دے روزے رکھتی ہوئے گی، واطاعت بالها اپنے خامد دی فرما برداری کرتی ہوئے گی، وآسنت فرجها اپنی عزت دی اپنی شرمگاہ دی حفاظت کرتی ہوئے گی، تے میرے آقا فرماندے نے فلتدخل من ای ابواب الجنت شاءت۔ اللہ جنت دے 8 دروازے کھول دیں گے، اللہ فرمائیں گے 4 کم کرم کر کے آن والی ہے بی بی ہے، جا میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے، جڑے دروازے چو دل کرتا ہے داخل ہو کے جنت میں چلی جا۔ بیوی ہے تینوں حق رب نے دیتا ہے، تے اگر ماں بن گئی ہے تے میرے آقا فرماندے نے الجنت تحت اقدام الامہات۔ آقا فرماندے نے رب نے ماں دے پیراں دے تھلے جنت رکھ دیتی۔ ماں باپ دی خدمت کر، تیرے ماں باپ راضی نے، رب عرش تے راضی ہے، رب تینوں جنت عطا کر دے گا۔ بیوی عورت 4 شکلاں دے اندر، بیٹی پھر بھی عزت والی، بہن پھر بھی رب نے عزت عطا کیتیاں، بیوی بنی رب نے عزت عظمت عطا کیتیاں، ماں بن گئی رب نے عزت عظمت دی انتہا کر دیتی، تیرے قدماں دے تھلے رب نے جنت نو رکھ دیتا ہے۔ حضرات اگر عورت اج بھی آکھے مینوں اسلام حقوق نہیں دیندا، مینوں اسلام حقوق نہیں دیندا، اور تینوں تے رب نے اتنا حق دیتا ہے، اگر شادی ہو گئی ہے خامد ظلم کرتا ہے زیادتی کرتا ہے، رب نے تینوں حق دیتا ہے، جا جا کے عدالت دے اندر خلے دا دعویٰ کر دے، یہ کولو جان چھڑا لے، رب تینوں حق دیندا ہے۔ اگر تو حق عورتاں دے یورپ والے لینا چاہنی ہے، 50 سال گزر گئے نے عورتاں یورپ دے اندر بساں دے پیچھے لمک کے دھکے کھاندے ہاں، مزدوریاں کردے ہاں، انہاں دا وقت گزر گیا ہے، 50 سال گزر گئے۔ ایک عورت دے کولوں پوچھیا گیا کہ تو کدوں دی مزدوری محنت کرنی ہے، جاب کرنی ہے؟ کہن لگی جدو 16 سال دی ساں۔ ماں پیو نے آخیا جا جو مرضی کر، 16 سال تو شروع کیتی ہے ملازمت، 50 سال تک پہنچ گئی ہیں، اجے بھی ملازمت ہی کرنی ہے۔ اور مسلمان دی بہو بیٹی عورت تینوں اسلام نے گھر بٹھا کے سارے حق دیتے نے، اجے بھی اگر تو نہ سمجھے تے تیری بد قسمتی دی انتہا، اللہ تینوں سمجھن والی بنا دے رہے۔ اللہ کتاب و سنت سمجھ کے سن کے دے عمل دی توفیق عطا